السلام علیکم دوستو، میں محمد شاہ زمان دوسرے دے پر یوٹیوب چینل حفتانی افیشل جویں کہ سرے کی بہت خاطر ایک غزل پیش کرنے نا دیکھ سو تو کشتی سو اندر لائک تے سبسکرائب بھی ضرور کرے سو جیڑا میڈو آون لگ دے جیڑا میڈو آون لگ دے تیڈے کولو ٹبے چکر دھوڑ اندھارے ٹبے چکر دھوڑ اندھارے سکھتے پہنتے ساون لگ دے میڈے نال تا رام ہا کوئی میڈے نال تا رام ہا کوئی تیڈے کھولو راون لگ دے بچ پوسی کہیں ماں دا بچڑا تیڈا بس آون لگ دے تیڈے شہر دا کتا بھونکے میں کو ڈانٹ پچاون لگ دے ہجڑے وانگوں زندگی میڈی میڈا رون ڈاون لگ دے سینگی مال کو چوکی دے رے سینگی مال کو چوکی دے رے دیکھ میں وال کو چوکی دے رے میں تا شرم تو لالا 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 لال کو چوکی دے رے جان محرم مونجھا کر گئے عید شوال کو چوکی دے رے اگلے سال بلاون مل سوں اگلے سال کو چوکی دے رے جڑی گال دا وعدہ کیتے ہوں چوکی دے رے تیڈا سیب کڈاون چکسی کو چوکی دے رے ساری ویڈیو پوری دیکھ سوتے ہیں.